مصطفیٰ الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی رسولہ الکریم الامین وعلی آلہ الطیبین الطاہرین وصحابہ الہادین المہدیین اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین۔ سب حضرات ایک دو مرتبہ درود پاک بآواز بلند۔ درود پاک بابا دے اندر کا سپیکر کوئی نہیں۔ نہایت ہی قابل صد احترام حضرات علماء ذی وقار، میرے قابل قدر عزیز دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں، 16واں سالانہ 12 روزہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا عظیم الشان پروگرام جامع مسجد نور دا آج دوسرا پروگرام ہے۔ اللہ تعالیٰ ساری سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ جامع مسجد نور دی انتظامیہ اور تسی حضرات اور حضرت محترم حافظ صاحب، حافظ محمد اسلام صاحب، اور تسی جس نیاز مندی اور عقیدت نال اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے ذکر پاک دیا محفلہ منعقد کر رہے ہو، اللہ کریم یہ دی برکات نال سب نو مالا مال فرمائے۔ 16واں عظیم الشان سالانہ پروگرام ہے اور اس قصور دے عظیم پروگرام نے سارے ملک دے اندر میلاد مصطفیٰ دا تہلکہ مچا چھڑے ہے۔ قصور دی مسجد نور دا عظیم الشان پروگرام دیکھ کے ملک پاکستان دے کونے کونے تے پروگرام شروع ہوئے نے۔ کراچی تو پشاور تمام صوبیاں جان دا اتفاق ہوندا ہے۔ ربیع الاول شریف دے بے پناہ اشتہارات چھپے نے جنہاں تے 12 روزہ اور 20 روزہ میلاد مصطفیٰ دے پروگرام ہو رہے ہیں۔ یہ سارا ثواب، یہ سارا پیار، سارا ثواب قصور والیاں دے حصے چ۔ اللہ کریم محبتاں تا دیر سلامت رکھے۔ نعرہ تکبیر،
یہ تو حضرات دی محبت اور پیار ہے. لوگ ایک جلسہ کر کے تھک جاندے نے مگر قصور دی تاریخ جی تھکن ہے ہی نہیں. یہ جوں جوں جلسے آندے جان گے تو آڈا عشق جوان ہوندا جائے گا. روز بروز کسے مقرر وال نہیں ویکھنا پہلے سنیا یا نہیں سنیا, بہت بڑا خطیب ہے یا درمیانہ ہے, آن والے ذہن تے آندے نے کہ مصطفیٰ دا میلاد ہے. اور مسجد نور نو تاریخی کردار مل چکے ہے سارے ملک دے اندر. تو قرآن کریم دے چند کلمات طیبات میں پڑھے نے انشاءاللہ. میں نے یاد ہے پچھلے سال میں وعدہ کیتا سی کہ جس مقام تے پچھلے سال تقریب میں روکیا سی نا, اس سال انشاءاللہ اس تو اگے شروع کراں گا. کچھ پہلے قرآن کریم دی آیت دا ترجمہ سماعت فرماؤ, اس کے بعد انشاءاللہ صرف اور صرف حضور دا میلاد. اچھا 2 گھنٹے ٹھیک ہے. صرف اور صرف حضور دا میلاد, کیونکہ اے دے تو ود کے ہور شے ہے ہی کوئی نہیں. بلکہ اکثر ساڈے حضرات دا طریقہ ہے کہ میلاد دا جلسہ ہوئے نا کہندے یار دعا کرو اللہ قبول فرمائے. میں کدی نہیں کیا نالے میلاد دا جلسہ نالے کہیے قبول کر. میلاد دا جلسہ قبول پہلے ہوندا, انتظام بعد وچ ہوندا ہے. تو اللہ رب العالمین نے فرمایا میرے پیارے حبیب علیہ السلام اپنے غلاماں نو فرما دیو کہ تساں کی کرنا ہے. یا اللہ اسی کی کریے؟ فرمایا میرے حبیب اعلان کر دو وَتُوَزِّرُوهُ وَتُوَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. اے دنیا والو پہلے میرے حبیب دی عزت کرو. وَتُوَزِّرُوهُ محبوب دی عزت کرو, محبوب دیا نعتاں پڑھو, میرے حبیب دے چرچے کرو, مصطفیٰ دے میلاد دے جلسے مناؤ. وَتُوَكِّرُوهُ میرے حبیب دا وقار بیان کرو, میرے محبوب دی شان بیان کرو. یا اللہ جدو تیرے حبیب دی عزت بھی کران گے, محبوب دا وقار بھی بیان کران گے, محبوب دی شان دساں گے تے پھر کی کریے؟ فرمایا وَتُوَزِّرُوهُ وَتُوَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. پہلے میرے حبیب دی عزت کرو, او دا وقار بیان کرو, او دے بعد پھر میری تسبیح بیان کرو. پہلے کہو یا رسول اللہ, پھر کہو یا اللہ. پہلے میرے حبیب دی عزت کرو, محبوب دا وقار بیان کرو, اور او دے بعد پھر کہو اللہ, پھر میری حمد بیان کرو. اینا جملہ نو ملائیے تک پیارا جا نکتہ پیدا ہوندہ ہے. اللہ فرماتا تو لکھ اللہ اللہ کری جا, مگر میں اللہ کرنا او دا قبول کراں گا جڑا پہلے مصطفیٰ دی عزت کرے گا. پہلے میں تو آڈے دل ویکھاں گا, اگر دلاں وچ میرے حبیب دی عزت ہے وقار ہے تے پھر اللہ اللہ بھی قبول کر لاں گا. جب تک حبیب دی عزت نہ کرو گے اپنا نام بھی قبول نہیں فرماں گا. یا اللہ سانو حکم ہے محبوب دی عزت کرو, کہ تو آپ کنی عزت کرنا ہے. سنو قرآن کریم, ایمان تازہ ہو جائے گا. 14 طبق دے کائنات دے والی اور پتے پتے دے واحد مختار رسول سید عالم محمد مصطفیٰ علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے. فرمایا میرے غلام اج تیل دیو نا میں زلفاں سجا لواں. باواز بلند. ہن دیکھنا رب کی عزت کرتا ہے.
تیل دیو میں ذرا زلفا سجا لا. صحابی نے بازاروں لیا تیل رسولہ دے گورے گورے ہتھاں تے رکھیا. جدو تیل نبی دے گورے تلویاں تے آیا نا اللہ فرماتا جبریل ویکھ تے صحیح یار دے تیل ہتھاں تے آ مینوں بڑا پیارا پیا لگدا ہے. اے تیل مینوں بڑا چنگا پیا لگدا ہے. میں اس تیل دی عزت کرنا جڑا محبوب دے تلویاں تے آ گیا ہے. فرمایا جبریل جا اعلان کر دے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. مینو اس تیل دی قسم ہے, مینو زیتون دی, مینو تین دی قسم ہے, زیتون دی قسم ہے. یا اللہ اے تیل تے بازاروں آیا ہے, اے تے بازار چوں آیا ہے. اللہ فرماتا دنیا والے ہو میں بازار وال نہیں ویکھنا, میں دستے یار وال ویکھنا ہے. یہ چاہے بازاروں آیا پر آیا تو یار دے تلویاں تے نا. اللہ فرماتا ہے اس تیل دی اتنی عزت کرنا جڑا میرے محبوب دے ہتھاں تے آوے میں او دیا بھی قسمہ کھانا. ایک نقطہ سماعت فرماؤ, تیل نبی کریم علیہ السلام دے تلویاں تے آیا تے کڑی دی کڑی آیا. اللہ فرماندا ہے مینوں چنگا پیا لگدا ہے, رب او دی قسماں پیا کھاندا ہے. یار تیل تھوڑے وقت واسطے حضور دے تلویاں تے آوے اللہ او دی قسماں کھاندا ہے. ہن اس حدیث ول ویکھو اس کندھے صدیق اکبر دے, او کندھے صدیق اکبر دے بیٹھن والا مصطفیٰ اگر ایک لمحے واسطے تیل حضور دے تلویاں تے آوے اللہ نو پیارا پہ لگدا ہے. صدیق 3 میل دی بلندی تے مصطفیٰ نو اٹھا کے لے گیا, اوے 3 دن تے 3 راتاں رج کے ویکھیا صدیق کڈا پیارا پہ لگدا ہے. ابو بکر صدیق کیڑا پیارا لگ رہا ہے, کندھے صدیق دے بیٹھن والا خدا دا حبیب ہے. پھر سمجھو کڑی دی گڑی تیل حضور دے تلویاں تے آیا. اللہ فرماندا ہے مینوں قسماں دیاں مینوں پیارا پہ لگدا ہے. ہن کندھے رسول اللہ دے, کندھے نبی کریم دے بیٹھن والا شہزادہ تے مدینہ شریف دا بازار سامنے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عمر نے ویکھیا حضور دے عظیم کندھے, ایک بچہ اوپر بیٹھا مسکرا رہا ہے. حضرت عمر نے ویکھیا کہ بیٹا تن مبارک ہوئے تیری سواری بڑی اچھی ہے, بیٹا تیری سواری بڑی چنگی ہے. نگاہ نبوت اٹھی, فرمایا عمر اے تو اچھی گل کیتی ہے, نعم المرکب صحیح ہے, نعم الراکب ذرا سوار کر, اے اندازہ کر سوار بھی کتنا پیارا ہے. سوار کون سی؟ کھل کے بولو. حضرت امام حسین جس محبوب دا میلاد پہ مناندی, اس محبوب دا نواسا, اس محبوب دی لخت جگر دا لخت جگر, اس محبوب دی بیٹی دا بیٹا امام حسین. میں برکت واسطے جملے کہندا جا, عقیدت واسطے جملے کہندا جا. اے بیٹا کدا وے؟ حضرت فاطمہ زہرا دا رضی اللہ تعالی نبی دی شہزادی ہے. جب تک اہل بیت دا ذکر نہ کریے میلاد قبول نہیں ہوندا, کیا کہ رسول اللہ دی اولاد ہے. کون فاطمہ جدا بیٹا نبی دے کنیا تے سوارے, ولی فاطمہ دے, ولایت فاطمہ دی, صدق فاطمہ دا, صداقت فاطمہ دی, عدل فاطمہ دا, عدالت فاطمہ دی, امام فاطمہ دے, امامت فاطمہ دی, قرآ فاطمہ دے, قرات فاطمہ دی, حفاظ فاطمہ دے, حفاظت فاطمہ دی, نقبا فاطمہ دے, نقابت فاطمہ دی, عمرہ فاطمہ دے, امارت فاطمہ دی, فصحا فاطمہ دے, فصاحت فاطمہ دی, بلغا فاطمہ دے, بلاغت فاطمہ دی, عمرہ فاطمہ دے, امارت فاطمہ دی, شہید فاطمہ دے, شہادت
ولادت فاطمہ دی، نبی فاطمہ دے، نبوت فاطمہ دی، رسول فاطمہ دے، رسالت فاطمہ دی، او قصور دے غیور سنی مسلمانوں، رسول فاطمہ دے، رسالت فاطمہ دی، خدا فاطمہ دا، خدائی فاطمہ دی. پتر کدھر ہے؟ بیٹا کدھر ہے؟ کندھے رسول اللہ دے. اللہ فرماتا جبریل ہے تے بچہ بیٹھن والا پر پیارا بڑا پہ لگتا ہے کیونکہ کندھے رسول اللہ دے. تیل نبی کریم علیہ السلام نے اپنی زلفاں تے لا لیا تے زلفاں سج گئیاں، میرے مصطفیٰ نے کنگا والیا جدو چیر بن گیا. فرمایا میرے صحابہ میں کتنا حسین ہاں. اللہ فرماتا جبریل جا اعلان کر دے والضحیٰ واللیل اذا سجا. مینو محبوب دے چمکتے چہرے دی قسم، حبیب دی زلفاں دی سیاہی دی قسم ہے. اللہ تعالیٰ فرماتا ہے وَتُوَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، میرے حبیب دی عزت کرو، محبوب دے چرچے کرو. یا اللہ گواہ ہو جا 16واں سال ہے، 12 روزہ میلاد مصطفیٰ وچ 13 بھی ہوئے نے، اور مینوں اصل امید سی بھی 14 ہون گے، لیکن عبداللہ سیانے نکلے نے 2 دن لیٹ شروع کیتا نے تاکہ 12 پورے ہی ہو جائیں. ورنہ ساڈا خیال سی بلندیاں تے چند ہو گیا تے اج چوتھی ہو جائے گی. 12 جلسے. یا اللہ تیرے حکم کے مطابق تیرے حبیب دی عزت جتنی ہو سکتی ہے کرنے ہیں. فرما میرے محبوب دی عزت تسی کرو تو یا اللہ تو کنی کیتی ہے. اللہ فرماتا قیامت والے دن ینادی منادن، ایک فرشتہ اعلان کرے گا آمدان معاشر والےو، اج جدا نام محمد ہے اج بغیر حساب دے جنت داخل ہو جائے. او دے واسطے کوئی حساب و کتاب نہیں. کیوں؟ او دا نام میرے محبوب دے نام تے آ گیا. اج محبوب دے نام دی برکت نال او دے بغیر حساب دے گناہ میں معاف فرما دیتے ہیں. اور حضرت محدث ابن جوزی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں ان البیت الذی فی اسم محمد محمد، او گھر، او مکان، او دکان، او مسجد جدے چ حضور دا نام لکھیا جائے، فإن الملائکۃ تزورہ فی یوم و لیلۃ 70 مرہ، جس گھر وچ حضور دا نام لکھیا ہوئے نا محمد یا احمد، لا تعداد فرشتے 70 مرتبہ اس گھر دی آ کے زیارت کردے نے جتے حضور دا اسم گرامی لکھیا ہوئے. وَتُوَزِّرُوهُ، تسی عزت کرو میں بھی کرنا. جے نبی بولے تے خدا قسم کھائے، آقا تاں ویکھے تے خدا بولے، نبی چلے تے رب قسمہ کھاوے. یہ کملی والے دی عمر آوے تے خدا والا امروں کا محبوب تیری عمر دی قسم ہے. نبی اثر دی نماز پڑھے تے خدا قسمہ کھاوے. معلوم ہوندا رب نو کم ہی ہے وے یار دیاں قسمہ کھانا. خوش نصیب ہو یار، خوش بخت ہو. انتظار کر دیو سال آوے کہ حضور دے تذکرے سنیے، اس پیارے محبوب دی شانہ سنیے. وہ کس شان نال آیا، کس آن نال آیا. حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے کہ رجب دا مہینہ سی تے میں گھر وچ لیٹی ہوں، دروازے بند. اچانک ایک بزرگ میرے گھر آیا اور اس آ کے اے جملے کہہ کی کیا، او میری چارپائی دے قریب کھلو گیا. انہیں کیا صلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. حضرت شہاب الدین ابن حجر مکی رحمۃ اللہ علیہ النعمت کبریٰ شریف، او ابن حجر مکی جڑا 4 سال مکے دا مفتی اعظم رہا، 4 سال مکے دا مفتی اعظم رہا. او فرما دے نے کہ حضرت آمنہ فرما دیا نے
بزرگ میرے کول آ کے بہ گیا اور انہیں آتے کہ صلاۃ و سلام علیکا یا رسول اللہ. جدو انہیں یہ کیا تو میں پوچھنی من انتا, اے میرے پہ صلاۃ و سلام پڑھنے والا کون ہے؟ انہیں کیا آمنا میں شیس علیہ السلام ہوں. اے کادے واسطے پہ پڑھنا ہے؟ فرماؤ دی برکت نال جڑا نور تیرے شکم پا کے چاہ گیا. شیس علیہ السلام آ کے حضور تے صلاۃ و سلام پڑھ دینے. کیوں آمنہ تو بڑی قسمت والی ہے, تو بڑیا مقدرہ والی ہے. جی حضرت آمنہ نصیبہ والی ہے, سنی بریلوی ہو تسی کنے نصیبہ والے تے مقدرہ والے ہو؟ جنہاں نے اس محبوب نے پسند کیتا ہے, جنہاں نے محبوب نے قبول فرمایا ہے, جنہاں نے محبوب نے قبول کیتا. وَتُوَزِّرُوهُ وَتُوَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. حضرت سیدہ آمنہ فرما دیا نے ربیع الاول دا مہینہ آ گیا. کیڑا مہینہ؟ آج کیڑا مہینہ ہے؟ آج چاندی کتنی ہے؟ کھل کے بولو, باواز بلند تے جلسہ کڈے نصیبہ والے ہو. نالے لنگر کھاؤ گے, کدی دردہ کدی پلا, کدی گڑ والے چول کدی کھنڈ والے. یہ سارا صدقہ نبی پاک علیہ السلام دا, یہ سارا صدقہ کیوں؟ اس واسطے اے سارا حضور دا صدقہ ہے. صرف اسی نہیں پہ کھانے ہاں, صرف اسی نہیں پہ کھانے ہاں. ساڑھے سوئی محمد یونس صاحب ایک بڑا پیارا ہے تو شیر پڑھ دے ہوں نے سوئی دسیا ذرا. واقعہ شان خزینے دی اور دنیا کھاندی پئی خیرات مدینے دی. واقعہ بات خزینے دی دنیا کھاوے پئی خیرات مدینے دی. کھاندہ ہی مدینے والے دا صدقہ. راتاں گزردیاں گئیاں, ربیع الاول دی 12 دی رات آ گئی. اما آمنہ فرما دیا نے عشاء دا وقت تھوڑا جا گزرے ہے, میں کر دے سین وچ بیٹھیاں ہے میں کلیاں. عبد المطلب کعبے وچ گئے نے تے جا کے دعاواں پہ کر دے نے, یا اللہ ہن نعمت عطا فرما دے. میں گھر وچ کلی تے مینوں ایک سوچ آئی, اگر اللہ مینوں اج پتر دیتا بشارت دے مطابق تے میرے کول تے کوئی دائی بھی کوئی نہیں, میرے کول تے کوئی عورت بھی کوئی نہیں. حضرت محدث ابن جوزی فرماندے نے اور ابن حجر مکی رحمت اللہ علیہ کہ حضرت آمنہ دی اکھاں وچ آنسو آ گئے. ذرا کو اکھاں وچ آنسو نکلے نا, اللہ تعالیٰ فرمایا جبریل ویکھ میرے حبیب دی ماں ہی, جا جلدی کر. یا اللہ کی کراں, جا 4 دائیاں بلا کے لے جا جڑا میرے حبیب دیاں دائیاں بن جان. یا اللہ کیڑے قبیلے دیاں او دائیاں لے کے جا جڑی اج تک کسے بچے دی ولادت تے گئیاں ہی نہیں. ہاتھ بھی پاک ہون, اکھاں بھی پاک ہون, زبان بھی پاک, پیر بھی پاک, ہاتھ بھی پاک, کپڑے بھی پاک, بدن بھی پاک, عقیدہ بھی پاک. کیونکہ حضور دا میلاد ہے ہی پاکاں واسطے. بولو حضور دا میلاد کسے پلید واسطے نہیں, سب پاکاں واسطے بھی. یا اللہ پھر فرشت دے نہ میں لایا وہاں آکھے جا ایک تے حضرت حوا نو لایا, جا ایک مریم نو لایا, ایک آسیہ نو سد لیا, ایک حاجرہ نو بلا لیا. علامہ ابن حجر مکی فرماتے ہیں حضرت حاجرہ دی جگہ تے انہاں حضرت سارہ دا ذکر کیتا ہے, جا سارہ نو بلا کے لیا. جبرائیل عرض کی تھی یا اللہ تے 4 5 ہی فوت ہو گئیاں نے.
تے کسے زندہ دا نال ہے جنہوں میں صدقے بھی لیا. فرمایا جبریل تیرے کہن دی دیر ہے تے پہلے آ جان گیاں. یا اللہ ہن او تے قبراں وچ نے. فرمایا تے تو قبراں تے لگا جا. کتھے؟ ربیع الاول دی 12 دی رات تے جاندا کتھے وے؟ کھل کے بولو. آج تسی حضرت دے آستانے تے حاضری دے کے آج نا شرک پور شریف. آج شرک پور شریف رسی نا شرک پور شریف حاضری دے کے آج. کئی بیلی نہیں جاندے. میں کیا کملیا جا جانا صحیح نہ ہوندا رات 12 دی خدا کدی جبریل نہ گھلدا. پر اللہ نے ہر قبر تے نہیں جبریل نو کلیا. ہر قبر تے نہیں کلیا. تاں اسی ہر قبر تے جاندے. کچھ ہی بولو. پر سانو تے ایک اور قوم لے کے بہ گئی ہے. پتہ کی کہندے نے؟ ویکھو جی یہ سنیا چ کڈی بے باکی ہے. کادی اکھے نہ قبر تو ڈرن نہ حشر تو ڈرن. پتہ نہیں ہے کہ انہاں نوں قبر دا ڈر ہی کوئی نہیں. میں کہ کیوں فکر پہ گیا جے؟ انہاں کہا سانو یقین نہیں نا. میں کہا مولوی جی سانو یقین ہے ساڑیاں قبراں چ سپ نہیں آونے. ناٹھویں ساڈی قبر چ مدینے والا آقا تشریف لے آئے گا. نعرہ رسالت نعرہ رسالت. گل سنو میری گل سنو. اسے واسطے امام اہل سنت مجدد دین و ملت شاہ محمد احمد رضا کا فاضل بریلوی رحمت اللہ علیہ نے وصال تو پہلے وصیت کی تھی. فرمان لگے جڑی میری قبر ہے نا وہ ذرا سامی ڈونگی کر کے بناؤ نا. حضرت جی طریقہ بدلیے. فرمایا میرا تو طریقہ بدل دینا. کیوں؟ فرمایا میں یقین ہے جب احمد رضا قبر جائے گا مدینے والا تشریف لائے گا. میں چاہنا کھلو کہ میں لمبا پہ کے نہ بہ کے نہ کھڑیا ہو کے حضور دا قبر استقبال کر لواں. ساڈے تے امام دسیا آقا قبر تشریف آخے تانوں نوری صاحب حشر دا کوئی غم نہیں. میں کہا کملیا نالے لکھ لکھ روپیہ لائیے میلاد تے نالے دیگا پکائیے نالے سونے اشتہار چھپائیے نالے لڑیاں لائیے نالے مسیتاں سجائیے نالے یار دے تذکرے نالے پھر حشر ساڈے پیچھے ہی جمڑے ہیں. اور تھوڑے کیوں جی آپ مدثر صاحب اور تھوڑے نے جو سارے کام ساڈے ہی ذمہ نے. انہیں کہا نوری صاحب ایڈی بے باقی. میں کہا کیوں؟ کہنے لگے تانوں نہیں پتا سوا نیجے تے سورج ہونا ہے. میں کہا منیا زمین تانبے دی ہوئے گی. میں کہا منیا کہ اس ویلے پسینے نہیں آؤ گے. میں کہا چل یار لمحہ ایک مانی لینے آ. پر تینوں منظر دا پتہ نہیں. آخر منظر کی بنے گا؟ میں کہا سن ہر نظر کانپ اٹھے گی معاشر کے دل ہر بشر کا کلیجہ دہل جائے گا. پر اوڑھ کر کالی کملی وہ آ جائیں گے سارے معاشر کا نقشہ بدل جائے گا. نوری صاحب گل سنو. ایتھے اگے ترائے بندے رل کے نعرہ مارو. کتنے نے ترائے؟ کلا بیٹھا ہے. تھوڑے ساتھی کدھر گئے؟ ہاں گل سنو. بھولیا نہ کرو. خوش نصیب ہو جے نعرے مارن حضور دے مل جان کو. ہر نظر کانپ اٹھے گی معاشر کے دل ہر بشر کا کلیجہ دہل جائے گا. پر اوڑھ کر کالی کملی وہ آ جائیں گے سارے معاشر کا نقشہ بدل جائے گا. کملیا تو پسینیاں جی پھنسا رہے. اگے گولڑے دا تاجدار بولیا چشتیہ دا شہنشاہ. ایک حدیث دا ترجمہ کیتا ہے. مسلم شریف پڑھو
مشکات اٹھاؤ، نبی کریم علیہ السلام فرما میرے غلاموں لوال حمد یوم القیامت فی یدیا، ساریا تعریفاں دا جھنڈا قیامت نو میرے ہاتھ وچ ہوے گا. و آدم تحت لوائی و شیس تحت لوائی ادریس تحت لوائی یونس تحت لوائی ابراہیم تحت لوائی الیاس تحت لوائی موسیٰ تحت لوائی عیسیٰ تحت لوائی. آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک ہر نبی میرے جھنڈے دے تھلے ہوے گا. ساریا تعریفاں دا جھنڈا میرے کول، ہر نبی جھنڈے دے تھلے ہوے گا، نال حضور دی اولاد، نال صحابہ کرام، نال حضرت بلال حبشی، نال صہیب رومی، نال حضرت ابو ہریرہ، نال داتا حجویری، خواجہ اجمیری، مہر علی بھی نال، غوث جلی بھی نال، بابا فرید بھی نال، خواجہ دامل حضوری بھی نال، بابا بلے شاہ بھی نال، اور میاں اللہ حضرت میاں شیر محمد بھی نال، ثانی لاسانی بھی نال، چورا شریف والا بھی نال. اے سارے نال ہون گے تے گولے دے تاجدہ دی روح ترپی آپ فرماتے اگے حضور ہون گے. منظر کیسا بنے گا؟ اوے آری اتے آری اگے سادا صلی اللہ پیچھے خلقت ساری نعرہ رسالت کتھوں لائیے کٹ کے بابے نو بابا نعرہ حاجی نور دین نعرہ سبحان اللہ. ایک میں دوبارہ پڑھنا جی، ایک رکعت نال 100 روپیہ. محبتاں تہاڈیاں تے مینوں بھی بڑیاں یاد نے. یہ رکے وچ لکھے ہے ایک بادشاہ بغداد وچ حضور غوث پاک دے میلاد دی، بغداد شریف وچ بادشاہ نے حضور دے میلاد دی محفل کیتی. محمد طفیل صاحب کریانے والے انہاں کہا کہ اے ضرور سناونا ہے. ٹھیک ہے، نال انہاں 100 روپے نذرانہ بھی بھیجیا ہے. سنو، بغداد شریف اندر وقت دے امیر تے شہنشاہ نے پروگرام بنایا جی حضور دے میلاد دا جلسہ کر لئیے. کہا جلسہ آج کہا ہے میلاد دا جلسہ. بادشاہ نے وزراء بلائے، عمران بلایا، مشیر بلائے کہ میں چاہنا حضور دے میلاد دا جلسہ محلہ میں کر لئیے. انہیں کہا جناب یہ تو اچھی ہور کے چنگی کیڑی گل ہے، یہ خدا کرے بادشاہ بھی ایسے پاسے آ جان. انہیں کہا کر دو، فلاں تاریخ مکان سجا دے اتری منزل تے خط لکھ دیو، عام مجمع نہیں، خاص لوکاں بلاونا. بادشاہ نے خط لکھائے تے وچ لکھیا سی نبی پاک دا میلاد پڑھن گے حضور غوث اعظم رضی اللہ تعالی. پتر اپنے نانے تے دادے دا ذکر کرے گا. تاریخ مقرر ہو گئی. اس تاریخ دے مطابق بادشاہ نے اپنی طاقت دے مطابق محلہ سجا دیتے، شاید کملی والے دا پھیرا بھی ہو جائے. اور اس مسجد دے سانو کئی باری بشارتاں ملیاں نے نا، مسجد نور دیاں کئی باری بشارتاں ملیاں نے. کئی دوست آج بھی قصور چ موجود نے جنہاں دسیا سی کہ نوری صاحب، حافظ صاحب، سانو کملی والے دی زیارت مسجد نور وچ ہوئی ہے. وہ صرف اس واسطے کہ حضور دے میلاد دے جلسے. ٹھیک ہے،
ہر کوئی اپنی بساط کے مطابق سجاتا ہے، تسی اپنی طاقت کے مطابق سجاوٹاں کیتیاں، بادشاہ نے اپنی حیثیت کے مطابق سجاوٹاں کیتیاں۔ تاریخ آ گئی، بادشاہ لکھیا جڑا آوے کپڑے نویں پہن کے آوے، خوشبو لگا کے آوے، با وضو ہو کے آوے، کیونکہ میرے محبوب دے میلاد وچ آنا سی۔ لوگ آ رہے ہیں لنگدے پہنے، ایک غریب نہیں عورت ضعیف العمر گھر وچ بیٹھی ہے تو اندے کان وچ آواز آئی کہ لوکی اج بڑے لنگدے پہنے۔ انہیں دھی نوں کہا پترا پتہ کر اج عید تے نہیں، اے اپنے مکان تو خوشبوئاں پہ آدیاں نے، لوکی کدھر جا رہے ہیں؟ بچی آئی باہر، وہ پوچھ کے گئی، انہیں کہ اماں بادشاہ دے محلہ چ اج ساڈے رسول دا میلاد دا جلسہ ہو رہا ہے، اے لوکی ادھر جا رہے ہیں۔ انہیں کہا پتر جلدی کر، کپڑے پھر مینوں نہیں دے، وضو کرا، غسل کیتا، وضو کیتا، کپڑے نویں پہنے، خوشبو لا لی، سوٹی پھڑ لئی، بچی نے سوٹی پکڑی، اے بھی آ گئی بادشاہ دے مکان دے محلہ تے، اتلی منزل تے پروگرام سی، اے لگی تا چڑھن تے چوکیدار روک لیا۔ انہیں کہ اماں کدھر چلی ہیں؟ انہیں کہ پترا اج بھی پوچھن والی گل ہے، اج بھی پوچھنا ساتھی جو آدھے ہون تے کوئی پوچھے یار کدھر چلے ہو؟ انہیں کہا یار اج بھی پوچھنے والی گل ہے، مسجد نور دے پروگرام میلاد دے شروع ہو چکے ہیں۔ انہیں کہ اج بھی پوچھنا؟ انہیں کہ اماں گل سن، بادشاہ دا آرڈر ہے، تیرے کول کوئی خط کوئی چٹھی؟ انہیں کہا پترا چٹھی کا دی نبی دا میلاد ہے؟ انہیں کہا نا، جنوں بادشاہ دا پیغام گیا وہ جا سکتا ہے، دوسرا مائی بڑیاں منتاں کیتیاں لیکن دروازے والا منیا نہیں، کیوں؟ کئی دروازے والے بڑے سخت ہوں، وہ نہ منے۔ انہیں کہا نا نا میں نہیں جان دینا۔ وہ رو پئی، وہ دی صحت تے کوئی اثر نہیں۔ اس ماں منہ کیتا مدینہ شریف والے تے رو کے کیا مدینے والیا اج مینوں پتا چل گیا ہے تو امیراں دا رسول ہے، غریباں دا نہیں، تو امیراں دا نبی ہے، غریباں دا نہیں۔ اگر غریباں دا ہوندا مینوں جان دی اجازت مل جاندی۔ اتنا کہہ کے ماں واپس آ گئی، دل نو بڑی بے چینی ہے، میں رات کس طرح گزارا۔ اور رات گھر وچ بہ گئی تے روئی جاندی ہے۔ تھی نے کہ امی رونا بند کر دے، نی بچڑی دل بڑا بے قرار ہے، میرے نصیب ہر گئے، اج میں نبی دا میلاد نہ سن سکی۔ تین منت کر کے چپ کرایا تے ماں نے کہا تیے پھر انج کر، اے چار پائی تے ذرا بچھا نا چادر سونی جی۔ انہیں کپڑا بچھایا، ذرا تکیا رکھ، انہیں تکیا رکھیا۔ ماں بہ گئی سراندی تے تھی بہ گئی پواندی تے کہن لگی بیٹی گل سن، او رات اج کو نہیں گزرنی، اے رات قیامت دی ہو گئی ہے، چل انج کر اوتے غوث پاک پہ میلاد پڑھدے نے، ایتھے میں بیان کیتی جانی آ تو سنی جا، چل اسی بھی میلاد کر لینے ہاں۔ ماں نے حضور دا ولادت دا ذکر شروع کیتا تے بچی پوچھن لگی اماں چونکہ میری عمر تھوڑی ہے، اے جدا ذکر کرنی ہے کڈی شان والا ہے، بآواز بلند۔ تے ماں نے کیا تھی کی پوچھنی ہے جدا میں ذکر کرنی او ودھوہا دے چہرے والا، واللال دیاں زلفاں والا، علم نشرہ دی چھاتی والا، ید اللہ دے ہتھاں والا، توہا دے تاج والا، مزمل دی کملی والا، مدثر دی چادر والا، لاؤقسم دے جوڑے والا، والاسر دے زمانے والا، وکیلے دی پیاری زبان والا، یاسین دی بطری والا، والامروں کا دی جان والا، والاسر دے زمانے والا، وکیلے دی زبان والا، والاسر دی نماز والا، شب اسرا دا دلہا، غریباں دا ملجا تے ماوا، بے کساں دا سہارا، یتیماں نو پیار دین والا، بے وگان دی عزت ودھان والا، ماں دا وقار دسن والا، بہن دی قدر دسن والا، گناہگاراں دے گناہ بخشان والا، اور روندیاں نو آسان والا، ٹٹیاں نو ملان والا، گناہگاراں نو فرشت اٹھا کے عرش تے پہنچان والا، اور جہنم تو بچا کے جنت وچ پہنچان والا۔
دلہا صبغت اللہ دے رنگ والا وجہ اللہ دے چہرے والا مظہر اللہ دی شاد بن کے آن والا ماں ذکر کر دیئے تھی سبحان اللہ بھی کہیں دیئے ادھی رات گزر گئی تے ماں نے کیا نہیں بیٹی انج کر میں نو تازہ وضو کرا میں ذرا تازہ وضو کر لا ماں نے تینوں بھیجیا نلکے تے پانی لین اسی دروازے وچ تے دروازہ کھلا جدو بچی پانی لین گئی عجیب منظر ویکھیا چیخا مار کے واپس آ گئی روندی روندی واپس آ گئی ماں نے کہا بیٹی خیر تے ہے کون ہے دروازے تے بچی رو رہی ہے ماں نے تسلی دیتی میرے قصور دے مسلمانوں جدو ماں تسلی دیتی اس بیٹی کی امی کی پوچھنی ہے غوثہ دا غوث کتبہ دا کتب ولیہ دا سردار غوث آدم ساڈی دلیز نو چمی جاندے نے ساڈی چوکاٹھ نو چمدے پین بیٹی تو بھول گئی ہے تے بادشاہ دے محلہ وچ حضور دا میلاد پہ بیان کر دینے امی میں بھولی نہیں ماں بھی قریب آئی ویکھیا غوث آدم نے اج دلیز نو بوسا پہ دیندے نے ماں قدمی گر گئی وے وقت دا غوث کی پیا کرنا ہے غوث پاک نے کیا پہن تینوں مبارک ہوئے میں جتے ہاتھ رکھے منہ رکھیا ہے اتے مدینے والا انہیں ہاتھ رکھ کے کھلوتا تھی انہیں کیا کس طرح انہیں کیا کس طرح غوث پاک نے کیا پہن تو تانا دے کے چلی سے تو امیرہ دا رسول ہے غریباں دا نہیں تیرے کہن دی دیر سی حضور مدینہ پاک تو تشریف لے آئے میں نو کیا بیٹا ایتے بعد پھر کر لوی چلو سے غریبنی دا چل کے پتہ بھی کر لئیے سنو ایسے زمن دی اندر محبوبہ دوجی رات عالی 10 راتاں باقی نے 11 بج کے 20 منٹ ہو گئے نے 11 دی آن دا ویلا ہو گیا ہے یا رسول اللہ دروازے سج گئے چنڈیاں لگ گئیاں کم کمے جلدے پینے محبوبہ تیری انتظار واسطے بیٹھے نے یا رسول اللہ ہن آ جا تیرے آمن دا ویلا آقا تیرے بغیر کنوں کہیے ساڈا ہے کوئی برخوردار پھر میں نے اشارہ کر رہے ہیں اس حدیث دا ترجمہ آج میرے مصطفیٰ دا میلاد 12 نو جلوس ہوئے گا پاکستان دے کونے کونے پر سارے جلوس قیامت دے جلوس تے قربان ہو گئے نے اوے آری اتے آری اگے ساڈا صلی علی پچھے خلقت ساری کیسا محبوب ہے
کیسا حبیب ہے جدے واسطے نبیاں بھی گواہیاں دتیاں نے. حضرت آدم علیہ السلام نے معراج دی راتی بیت المقدس جو نقشہ بنیا ہے، آدم علیہ السلام عرض کی تھی سونیا صدارت تیری ہے، تقریرہ سادیاں نے یا رسول اللہ تم مہر منیری ہم اخترندی تو سلطان ملکا ہم چاہ کرن. ترجمہ سمجھو، تو مہر منیری ہم اخترند. یا رسول اللہ تسی 14ویں رات دے چمکدے ہوئے چن جے، اسی ستارے. یہ کون کہہ رہا ہے؟ نبی. یا رسول اللہ تسی 14ویں رات دے چن، اسی تو مہر منیری ہما اخترند، تو سلطان ملکا ہما چاکرند. تو ملکا دا بادشاہ ہے، اسی تیرے نوکر چاکراں. تم مہر منیری ہما اخترندی تو سلطان ملکا ہما چاکرند. او دا ملاد پہ کر دیو جدے نبی بھی نوکر نے. صدقے جا وقت گزرتا گیا. رات کیڑی کچھ ہی بولو. حضرت آمنہ فرماندی ہے میں کلی بیٹھی رون لگ پئی. اچانک کا دن شکل جدا میری دیوار پھٹ گئی. میں ویکھیا تے 4 بیبیاں میرے کول آ کے بہ گئیاں، لمے کدا والیاں، انج جاپدا سی جویں حضرت عبد المطلب دیاں بیٹیاں نے. رائحۃ المسک، انہاں وچوں خوشبوواں بڑیاں ہوندیاں سن، ایڑیاں خوشبوواں بڑیاں پیاریاں خوشبوواں ہوندیاں نے. میں پوچھنی آ منن تنا تسی کون ہو؟ انہیں کہ آمنہ تیرے پتر دیاں دائیاں، تیرے بیٹے دیاں. میں پوچھا توڑے نا کی نے؟ انہیں کہ آمنہ جے نا نہ پوچھ، آج تعارف ہی چنگا جے تیرے پتر دیاں دائیاں بن کے آئیاں. حضرت آمنہ کیا بی بی ہوئے جنا کرو اپنا تعارف کرا دے وہ جتے میرے پتر دی ولادت دا ذکر ہوئے گا اوتے تواڈے ناواں دا تذکرہ بھی ہوئے گا. معلوم ہوتا ہے نبی دی ماں نوں بھی پتا سی مسجد نور چ بھی 12 دن ذکر ہونا ہے. نام بھی دس دئیے. لمبے قد والی بی بی بولی، انہیں کیا نا حوا، میں حضرت حوا آدم دی بیوی با انسانیت دی ماں. حضرت آمنہ فرمایا حوا تے تو قبر وچوں آئی ہے؟ ہاں میں قبر وچوں آئی ہوں. کاتے آئی ہیں؟ انہیں کہا دیر کا دیئے، قبر وچوں پیر باہر رکھے تیرا مکان آگے ہے. آمنہ تے تو حاضر تو حوا بڑی اج راضی بھی ہونی ہے. حضرت حوا دا جملہ سنو ایمان وجد کرے گا. حضرت حوا نے کہ آمنہ میں خوشیاں کیوں نہ مناواں، اے چند لمحیاں دے بعد میں او دی زیارت کرنی ہے جدے نا دی برکت نال اللہ ساڑے دوہاں جیاں دی توبہ قبول کیتی سی، جدا نا ایڈا سونا ہے او دا چہرہ کڈا حسین ہوئے گا. میں تے تارا دی ہوں. اے بی بی کون ہے؟ انہیں کہا میں مریم عیسیٰ علیہ السلام دی ماں. بی بی تو کون ہے؟ کہ میں ہاجرہ اسماعیل دی ماں. تو کون ہے؟ میں فرعون دی بیوی آسیہ اللہ نو منن والی. تسی چارے دائیاں بن کے آئیاں جے. ہاں کاتی آئیاں جے، کوئی سواری دی لوڑ نہیں. قصور دے مسلمانوں نکتہ سمجھو، نبی پاک دیاں دائیاں بنیاں نہیں، نام زد دائیاں نے. نام عالی حضور پیدا ہون گے تے دائیاں بن گیاں. جڑیاں نام زد دائیاں نے فوت ہون دے بعد نبی پاک دی ولادت دی بشارت ملے، قبر وچوں پیر چکن، سارے سفر ہی طے ہو جان. جس نبی دیاں دائیاں وصال دے بعد او دے واسطے خدمت واسطے وصال دے بعد ایک لمحے تو پہلے قبر وچوں پیر رکھ کے بغیر سواری دی آ سکدیاں نے. اوے آقا نو یاد کر ویکھ، مدینے شریف تو مصطفیٰ بھی تشریف لے آئے گا. تیرے یاد کرن دی دیر ہے. قصہ طویل ہے، میں ذرا مختصر کراں چونکہ میں حضرت حلیمہ دا ذکر پچھلے سال دے وعدے دے مطابق کرنا ہے. رات سج گئی،
رات پھب گئی. حضرت آمنہ فرماندی ہے میں 10 بیبیاں ویکھیاں و ناصرہ تلی طرح نصرہ وہ میرے گھر وچ نور دیاں سرائیاں پکڑ کے چھڑکاؤ پئیاں کردیاں نے. میں ویکھ کے کہنی ہے چھڑکاؤ کہدا ہے؟ انہیں کہ آمنہ سی حورا ہے تے جنت وچوں آئیاں سانو رب نے کہلیا محبوب دی ولادت دی خوشی وچ جاؤ چھڑکاؤ کر کے آؤ. اج اللہ چھڑکاؤ کیتا ہے کہ نہیں؟ اج ہویا نا چھڑکاؤ. میں صدقے جا رب ٹھنڈ کردا یار دی آمد تے. بارش ہوئی ہے نا اج لاہور کو نہیں ہوئی سارے چ لیکن قصور کیوں ہوئی ہے؟ محبوب دا ملاد ہی ہویا. سنو پورا آ گئی وَيَدْخُلُ الْمَلَائِكَةُ أَفْوَاجًا فرشتے فوجاں دی فوجاں. حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہا فرمادیاں نے میں ویکھنی ہاں ایڈی میں اج خوش بھی ہونی ہاں خوشبوواں دے ہلے ایدرو خوشبوواں ایدرو مبارکاں ایدرو مینوں مبارکاں ایدرو پیغامات میں کی وینی ہاں. حضرت آمنہ فرماندی ہے میں گھروں ذرا نکلی باہر تے میں جڑے قریشیاں دے جانور سن نا وہ انج کر کے میرا طواف کرن لگ پے. جانوراں میرا طواف شروع کر دیتا نالے مینوں مبارکاں دتیاں. انہاں کہ آمنہ تینوں مبارک ہوے اللہ ہنے تینوں نبیاں دا سردار عطا فرمائے گا. کنہ مبارکاں دتیاں؟ جانوراں نے مبارکاں پیش کیتیاں. سجدہ فرما دیا نے میں بیٹھی ہاں دائیاں میرے کول نے چھوٹے چھوٹے پرندے سبز پراں والے سنہری چنجاں والے میرے گھر وچ آ گئے. حضرت محدث ابن جوزی مولد العروس بیروت دی چھبی فقیر دے کول ہن بھی موجود ہے. اج تو 900 سال پرانا محدث ہے. حضرت آمنہ فرما دیا نے او پرندے آئے انہاں میرے گھر وچ موتیاں دا چھڑکاؤ کیتا. میرے گھر وچ موتی سٹے میرے گھر وچ ہیرے سٹے. میں کہ او پرندیوں کی ہو گیا؟ انہاں کہا جڑا پتر تینوں ملدا بڑا قیمتی ہے آ ہیرے تو دے مقابلے شے کو نہیں خدا تقسیم پیا کراندا ہے. تے جے رب ہیرے تے موتی کلے کہ اسی زردہ پڑا پکا لیے تینوں کاہدی تکلیف ہوندی ہے؟ کی خیال ہے؟ ہن سنو ایک پرندہ حضرت آمنہ فرماتی میری کنڈ دے پیچھے ہو گیا. انہیں اپنا ہرا ہرا پر میرے بدن نال ملیا جس طرح فرشتے 70,000 سویرے تے 70,000 رات نو نبی پاک دی بارگاہ چ حاضری دیندے نے. انداز کی ہے مشکات شریف وَيَضْرِبُونَ بِأَجْنِحَتِهِمْ اپنے پر حضور دے روضے دے نال مر مر کے جاندے نے. اس پرندے نے میری کن تے انج کر کے ہاتھ پھیر کے نا تے ایک جملہ کیا کہ اظہر یا محمد ہو اظہر یا رسول اللہ. حضور ہن تے تشریف لے آؤ ڈیکاں مک گئیاں نے ہن تشریف لے آؤ. اتنی او دی کہن دی دیر سی قد خرجا منی نور میرے شکم وچوں نور ظاہر ہو گیا. میں پتر وال ویکھیا ہاتھ بھی حسین نے پیر بھی سونے نے اکھ بھی حسین ہے لب بھی حسین پیر بھی حسین. ایسی تصویر اج تک کسے ماں نے پتر جمیا ہی نہیں. ایڈا سونا پتر اللہ حضرت دی روح بھی تڑپی. عاشق رسول فنا فر رسول. آلہ حضرت فرما دے نے ماں نے پتر نو دیکھیا گود وچ بھولی جئی تصویر. آلہ حضرت فرما دے نے اللہ اللہ ہابو بچپن کی پھبل اللہ اللہ ہابو بچپن کی پھبل اس خدا بھاتی صورت پہ لا. کھل کے ذرا مزہ آ جائے. اس خدا بھاتی صورت پہ لا. ہن سنو
نبی دی ماں دا فرمان سنو، امی آمنہ فرما دیا نوے پترو لما وعدات محمد صلی اللہ علیہ وسلم، جدو محمد مصطفیٰ جنے نے اما جی کیسے جنے گے؟ اما فرما دی وعداتو مکہولا مدہونا مطیبا مسرورا مختونا ومطیبا، پتر دے بدن وچوں خوشبواں ہوندیاں سی، میرا بیٹا پاک پیدا ہویا ہے، غسل بھی کیتا ہے، وضو بھی کیتا ہے، تیل بھی لگیا وے، اکھاں نوں سرما بھی لگیا ہے۔ یہ کون کہہ رہا ہے؟ یہ پیار میرے مصطفیٰ دا ملا دو، مدہونن دون، حضرت آمنہ فرما دیا نا تیل بھی لگیا سی، مکہولن کوہل، اکھاں وچ سرما بھی، بولو سر تے تیل بھی، اکھاں وچ سرما بھی لگیا، تیل بھی لگیا، تے مولانا غلام رسول دی روح بھی تڑپی۔ مولانا فرماتے نے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری، دلانوں قتل کر دی جو کٹاری، زلیخا اس نوں جے ویکھ لیندی، نہ پچھے یوسف مصری دے جاندی، اکھاں وچ قدرتی سرمے دی دھاری، دلانوں قتل کر دی جو کٹاری۔ واہ کملی والے تیری شان دے صدقے جو وَتُوَزِّرُوهُ، اللہ فرماندا میں عزت کر کے کھلیا ہے، عزت تاکہ دنیا دی عورت نہ تو کہے میں تیل لانا ہے، خدا فرماندا میں زلفاں سجا کے کھلیا ہے۔ اوے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری، دلانوں قتل کر دی جو کٹاری، محبوب ہے کون مدینہ طیبہ وچ رہن والا، خدا دے عرش تے جا بہن والا، او حسین و حسن دا غم خار نانا، تے بابل پیاری فاطمہ دا، کیا شان ہے میرے مصطفیٰ دی۔ حضرت آمنہ فرما دیا نے تیل لگیا سی، بولو تیل، زلفاں سجیاں نے تیل لگیا، چیر وائے، اللہ فرما جبریل یار نو کلیا تے خالی نہیں کلیا، خالی محبوب نو ایویں نہیں بھیجیا، یا لاکی دے کے بھیجیا آئی، اللہ فرماتا تاج دے کے بھیجیا ہے، یاسین لوگوں میں سردار بھیجیا جے، یا سید و شفا شریف قاضی ایاز رحمت اللہ علیہ، یاسین یا سیدو، اللہ فرماتا سید بھیجیا ہے، اپنا تانوں سردار دتا ہے، جے سردار نہ دیندا کدی نبی نہ کہندے تو مہر منیری ہم اخترندی، تو سلطان ملکا ہم چاہ کرندی، سرداری دے کے بھیجیا، بولو سرداری۔ اما آمنہ فرماندی ہے میں ویکھیا تے طبیعت ہو گئی راضی، میں کہ چلو سر تے خامن دا سایہ تے نہیں، پر اللہ نے پتر ایسا تے بھوکھاں ہی لت گئی، سجدہ فرماندی میرا پتر رویا نہیں، ہنس پیا، بولو حضور، تے اعلی حضرت دی روح بھی تڑپی،
आला फरमाते हैं जिसकी तस्की से रोते हुए हंस पड़े, ओ जिसकी तस्की से रोते हुए हंस पड़े, उस तबस्सुम की